نبی علیہ السلام نے فرمایا بندہ نماز پڑھ دائے اور نماز دے اندر اے دائیں بائیں جھانک دائے دائیں بائیں ویکھ دائے اپنی نظر نو سجدے والی جگہ تے ٹکا کے نہیں رکھدا بلکہ کدے سجے جھانک دائے کدے کھبے جھانک دائے کدے سامنے دیکھ دائے صحابی رسول نے نبی علیہ السلام تو نماز دے اندر ادھر ادھر التفات کرنے دے بارے پوچھیا آقا فرماندے نے اے شیطان دی چھینا جپٹی ہے کہ او بندے دی نماز چوں ادا ثواب ادے تو چھین لیندا اے اللہ اکبر کبیرہ اور یارو نماز پڑھن واسطے آئے ہو اللہ اکبر کہہ کے اللہ دے سامنے کھڑے ہو گئے ہو اپنی نظرانو سجدے والی جگہ تے جھکا کے عاجز تے خشوع و خضوع دے نال نماز پڑھیا کر اللہ اکبر کبیرہ بلکہ نبی علیہ السلام نے تو اس معاملے دے اندر اتنی سختی فرمائی فرمایا کہ جڑا بندہ نماز دی حالت دے اندر ادھر ادھر جھانک دائے اور نماز دے اندر جدوں اے دعا کر رہے آئے اپنی اکھاں نو انج آسمان دی طرف اٹھاندا اے نبی علیہ السلام نے فرمایا اس بندے نو ڈرنا چاہیے کتے اللہ رب العالمین ایدی اکھاں دی بینائی نہ کھولوے نماز پڑھ رہے آئے لیکن نماز دے اندر بھی ایک کدے دائیں دیکھ دائے کدے بائیں دیکھ دائے کدے سامنے دیکھ دائے کدے آسمان دی طرف نظراں اٹھا رہے آئے نبی علیہ السلام نے فرمایا کہ اس نو ڈرنا چاہیے کتے اللہ رب العالمین اس نو نبینا نہ کر دے